تے کو بابے دے منبر تے دیکھا یا علی میری حسرت ہے تے کو بابے دے منبر تے دیکھا یا علی تیری جات منبر تے جڑ باون والے نام سرکار ابوالفضل العباس میں ایوں ہستی داتا میں جے گزرت دے بعد نبی جی یاد فرمایا علماء لکھ دے کے پاک سیدہ فرمائی علی میں نے عباس کو میں نے سلام آکی السلام علیک یا ابوالفضل العباس مخدومان دی وکھری وصیت بیوی آدھی ہے یا علی میں کو کیویں بھول سکے جڑے در میں دیتے بھاجا یا علی میں ڈاٹھی ڈری ہوئی بھائی لاون والے داون یا علی میری دھی دیاں اکھیاں وچ ڈر کھڑ گئے اپنیاں قیداں دا علماء دے درمیان ایک روایت ہدیتاً پیا پڑھدا الہجوم علی بیت البتول سید قبلہ عبدالزہرا نے لکھا لقد ذہبت من الدنیا جب سیدہ دنیا تو گئی قالت دم یخرج من ظہرہا وجنبہا نہ پاسے دلت رکھ دیا بے سبب ضرب قلہا بالسیف والسام اساتا پاکستان جیو کچھ پڑھ دیں جو سیدہ کچھ کیا گیا ہے لیکن بطول کے تلوارہ دے نشان نبی بیادی یا علی میں زندگی تتھک گیا ایمیں تنائی جانباز دبیر یا علی اللہم عجل وفاتی میرا اللہ میں زندگی تتھک گیا یا علی میری دھی دیاں اکھیاں وچ در کھڑ گئے اپنیاں قیداں دا یا علی تیرے